جڑا میں پوری دنیا وچ پڑھیا پورے ورلڈ وچ پڑھیا عزت علم عباس دی قسم ایک قصیدہ میں بین الحرمین وچ کھلو کے پڑھیا ایک قصیدہ میں شام پڑھیا ایک قصیدہ میں معصوم قوم وچ پڑھیا میں نجف اشرف وچ پڑھیا اگر تہاڈی طبیعت ہوئے اے سارا پنڈال چا کے سیدھا میں بین الحرمین وچ اتار کربلا کربلا مسجد بیت و بنا شاد رہو ہاں بھائی